آئی کہ جڑیاں ایتاں اتریاں بے آ جاؤ پھر نجران دے عیسائیو سد لو اپنے کنبے تے میں بھی آ جانا تے بد دعا کر لینے جڑا فریق جھوٹا تے لعنت ہو جو ولو خرج الذین یباہلون رسول اللہ صلی اللہ علیہ وسلم لرجعوا لا یجدون اہلا ولا مالا۔ ابن عباس رضی اللہ عنہ فرماؤندے خدا دی قسم اگر رسول اللہ دے مقابلے بد دعا لی نکل دے تے جدوں پھر گھراں مردے تے نہ کوئی گھر دے وچ انہاں دا فرد ہوندا خاندان مٹے ہوندے تے نہ مال ہوندا سارے نجران نوں بھی اگ لگ جاندی تے نہ آبادیاں ہوندیاں نہ لوگ ہوندے۔ اس تے یوم المباہلہ 24 ذی الحج 10 ہجری یہ اس مہینے دے اندر ایڈا بڑا نشان ہے کہ جدوں اللہ دے رسول علیہ السلام نے اعلان انہوں سناتا بے بحث ختم ہے اللہ دی طرفوں آ شے آ گئی ہے تیاری کرو۔ انہوں نے آخیا اللہ دے رسول علیہ السلام رات دیو رات اسی سوچ لئیے تے سویرے جو ہوگا ہوگا۔ رات پھر اکٹھے ہوئے 70 تو زیادہ آدمی سی بڑا وفد سی تے بڑے سردار بھی انہوں دے نال سی اسقف بھی اور عاقب بھی اور سید بھی۔ انہوں نے آخیا یار ساڑیاں مجبوریاں اپنی جگہ تے ہے کیسر روم نے گرجے بنا کے دیتے عیسائی ہون تو بعد تے اینا مینوں نے مال و دولت دیتا ایڈا لاٹ پادری بنایا میں اپنا اے سارا مال و دولت پہ نہیں گوا سکتا میری یہ مجبوری ہے تے سچ دس جے قوم جانی بگڑ تے پتہ وچوں سانوں ہے گا رسول ہوئی ہے جی خبر سی نا عیسیٰ علیہ السلام نے دیتی نبی ہوئی ہے تے بد دعا نہ کرو رہنا ککھ نہیں بربادی ہو جانی ہے۔ کدی پیغمبر دے مقابلے چ آ کے پھر نہیں کو بچیا اگوں پچھوں جو مرضی جو مقابلے چ گل آ گئی اللہ دے میدان دو میں آ گئے اللہ سنا دے فیصلہ ہاں کہ کم ہونا خراب جیسا کہ ابن عباس رضی اللہ عنہ فرماؤندے اگر آوندے تے نہ مال بچدا تے نہ اولاد بچدی تے نہ کچھ بھی نہیں سی رہنا تباہ ہو جاندے مہرت دیتی۔ مگر رسول کریم علیہ السلام نے اس پاروں بے انہاں نوں شک نہ ہوئے میں گل کہتی ہے کنے کرنی تے کنے کرونی۔ رسول کریم علیہ السلام نے سویرے 4 ہستیاں نوں سد لیا سامنے بلا لیا علی نوں سدیا فاطمہ نوں سدیا حسن نوں سدیا حسین نوں سدیا حالانکہ اسے آپ بے کر 9 بیویاں غضب خدا دا اس دور دے اندر لوگوں نے انہوں ایمان بنا لیا اور شیعہ نال دشمنی تو انہوں دا رد دا ایک طریقہ بنا لیا بے رسول اللہ دی اولاد نہ ویر کرو انہوں دا ذکر جڑا نو مٹاؤ ایک کوئی دین نہیں۔ اللہ دی کتاب اور رسول دی سنت پڑھی ہے نہ فاطمہ دا درجہ کوئی چھوٹا درجہ جنہ مرضی کو زور لا لے اللہ دے رسول علیہ السلام نے فرمایا فاطمہ تو اس سے خوش نہیں کہ جنت دی عورتوں دی رب نے تینوں سردار بنایا یہ ایسی حدیث دی کتاباں جو کدھر انہوں کھرچ دی۔ حسن اور حسین نو کیا بے جنت دے جواناں دے تسی سردار جے تے علی نو کیا وا ابوہ خیر منا انہاں دا باپ جڑا ہے انہاں دوواں نال ویاہ ہونا ہاں ایڈا بڑا درجہ اور ایک رات رسول کریم علیہ السلام دے کول سی تے حضور نے اس چواں نو آکھیا اب تسی خوش ہو جاؤ جتھے جنت میں ہونا تسی چاڑے میرے نال ہونے اس تو کوئی ہور نہیں سدیا صرف 4 سدے بڑا لیا انہوں صحیح مسلم دے اندر ہے مگر وقت ایسا آ گیا ظالم حکومت نے چاہیا بھی یہ قصہ جڑا لوگوں دے ذہناں تے نکل تفسیر امام ابن جریر طبری رحمۃ اللہ علیہ جو پڑھی دی ہے او دے اندر آوندا کہ جو امام عامر نے جنوں شابی رحمۃ اللہ علیہ کہندے یہ گل سنائی تو انہاں آکھیا فاطمہ نوں سدیا تے حسن نوں سدیا تے حسین نوں سدیا علی دا نام نہیں ہے تو عبد الحمید ابن جریر الضبی راوی آندا میں مغیرہ نوں پوچھیا کہ لوگ جو سارے سناؤندے کہ وہ جدوں نجران دا وفد آیا علی بھی سی اوتے انہاں کہا یار ہے تے علی سی یہ کوئی شک نہیں مگر عامر شابی نے انہوں بیان نہیں کیتا کیونکہ بنو امیہ دی رائے علی دے خلاف ہے یہ حکومت جڑی علی دی دشمن ہے اس پر عامر بیچارہ کی کرے علی دا نام لوے تے سر کٹوا لے ظالم لوگ جڑے حمایت کر کے خام خواہ اپنی قبراں نوں اگ بنا رہا ہے بجنا ظالم نے نہ چاہیا علی دا نام آوے مگر وہ دوسری حدیثاں چ آ گیا چھپیا نہیں ذکر سر تک پہنچ گیا بیچارے جڑے سی انہاں نوں اللہ دے رسول علیہ السلام نے بلا لیا۔